اے قائد دا صادق یہ ہم امین یہ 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 تم حسن دا دیوبندی یہ بچائے دا شیخ الہند نانو توی دا فکر مئی پا دنیا باندی سرگن دا مفتی دسترگو توری دا ہر چا دزڑا ٹاکور تا وارث دا پیغمبر یہ تا زامون علمی رہبر یہ تا تاریخ تی جندہ کڑے بخارا او دا تاشقند تا تاریخ تی جندہ کڑے بخارا او